رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نال صرف محبت ہی نہیں بلکہ ثابت و زیادہ محبت ہونی چاہیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دے مقابلے اندر ماں باپ دی محبت آ جائے، عزیز و اقارب دی محبت آ جائے، اساتذہ قوم برادری دی محبت آ جائے، ہاں شہرت مال دولت فیکٹری کارخانے دی محبت آ جائے تو تمام محبتاں نو قربان کیتا جا سکدا ہے، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی محبت نو کسے محبت تے قربان کیتا جا سکدا؟ بولو نا ذرا، مینوں پتہ لگے کہ ماشاءاللہ تو بات دی سمجھ آ رہی ہے، تھوڑا تھوڑا میرے نال بولو گے نا تو انشاءاللہ میرے واسطے بھی آسانی ہو جائے گی اور تانوں بھی اللہ انشاءاللہ اجر عطا کرے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نال ہر چیز تو زیادہ، ہر انسان تو زیادہ، کائنات دے ہر فرد نالوں زیادہ، کائنات دی ہر چیز نالوں زیادہ محبت ہونی چاہیے۔ اور پھر یہ کوئی خطیبانہ انداز نہیں، کوئی جذباتی بات نہیں، بلکہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، صحیح البخاری اندر کتاب الایمان اندر روایت موجود ہے۔ امام الانبیاء رسول پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی، امام الانبیاء دے بڑے پیارے صحابی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا، فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ امام الانبیاء نے فرمایا دنیا والیو، اونی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا، اونی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک اپنی اولاد نالو زیادہ، اپنے ماں باپ نالو زیادہ، کائنات دے ہر فرد و بشر نالو زیادہ میرے نال پیار نہ کر لوے۔ اللہ اکبر، اللہ میرے دوستہ، اس نبی نال، اس پیغمبر نال، اس محبوب نال پیار ہونا بھی چاہیے نا۔ جس نبی نے، جس پیغمبر نے تیری ہر جگہ تے فکر کیتی ہے نا، جڑا پیغمبر تیرے میرے واسطے ہمیشہ دعاواں کردا رہیا، اللہ اکبر، اللہ اگر زمین تے نے تے پھر بھی اپنی امت نو یاد رکھے آئے، اگر زمین تے نے تے اللہ پاک دے سامنے دعاواں کر دے رہی، اگر اللہ پاک نے آسمانہ تے جناب اپنی جناب عالی ہم کلامی واسطے معراج تے بلایا تو رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اوتھے بھی اپنی امت نو یاد رکھیا، اوتھے بھی رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو فراموش نہیں کیتا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ہر جگہ تے میرے تیرے واسطے دعاواں کر دے رہے نا۔ اللہ اکبر، کدے منگدا دعاواں بے کے یاراں دے وچ، کدے منگدا دعاواں بے کے یاراں دے وچ، کدی روندا جا کے کلا غاراں دے وچ، کتنا احساس سی پیر نو امت دا، ساری عمراں تے رب نو مناوندا رہیا۔